شريك له ونشهد أن سيدنا وسندنا خطيب الأنبياء عند الله يوم القيامة محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان أعوذ بالله من الشيطان الرجيم فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله أولا وآخرا والحمد لله رب العالمين. علامہ ریکارڈنگ سینٹر جامع محمدیہ احیاء سنہ کبیر والا ضلع خانیوال کو یاد رکھیں. علامہ صاحب کے نئے اور پرانے تقاریر کا واحد مرکز علامہ ریکارڈنگ سینٹر جامع محمدیہ احیاء سنہ کبیر والا ضلع خانیوال کو یاد رکھیں. بھائیو، سامعات، باحیا بہنوں اور مائیوں، اللہ رب العزت دے ہر پیغمبر دے دور دے اندر اس وقت دی امت اور قوم نے دے دور دے اندر اس دور اور اس وقت دی امت اور لوگوں نے بڑے گندے قسم دے الزام اور القاب کبھی قسم دے الفاظ نال اپنے پیغمبر نو یاد کیتا.
اللہ دا رسول اور رسول دے منن والی جماعت انہاں دے بارے وچ پورے پلان تیار کر کے منصوبے تیار کر کے انہوں نے چند خطابات گھڑے تراشے جنہاں نال اللہ دے انبیاء اور انبیاواں دے منن والی جماعتاں نوں او ذکر کردے ہن، یاد کردے ہن۔ اس دا ذکر اللہ پاک نے قرآن مقدس وچ فرمایا ہے۔ مجموعی طور تے قرآن مقدس وچوں معلوم ہوندا ہے کہ ہر پیغمبر خدا دا جداں بھی آیا اکھڑ قسم دے لوگ تے ہوچھے قسم دے لوگ رل مل کے اللہ دے پیغمبر دا نام رکھدے ہن ذلیل، برے ارادے نال، گندی نیت نال، مہین اور ذلیل آدھے ہن اللہ دے پیغمبراں نوں۔ تے جڑے لوگ پیغمبراں نوں من لوین ہا انہاں نوں آدھے ہن رذیل، پیغمبراں نوں ذلیل تے پیغمبراں دیاں جماعتاں نوں بولو رذیل۔ اللہ دے قرآن مقدس نے اس دی وجہ بھی بیان کیتی ہے تے اس دے مقابلے وچ پیغمبر تے پیغمبر دے منن والی جماعت دی پوزیشن تے تھارٹی بھی بیان کی تاکہ آون والی امت محمد الرسول اللہ واسطے قیامت تک پتہ چل ونجے کہ موذی کون ہے تے مرحوم کون ہے۔ بالخصوص اور خاص کر حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نو بدماش قسم دے لوگاں نے اسے لفظ نال تعبیر کیتا، لوگاں دیاں نظراں وچ پوزیشن گراون واسطے محمد دی یہ لفظ بولے، ذلیل دے لفظ، قرآن مقدس وچ صاف اعلان ہے، اور محمد پاک دی منن والی جماعت نو انہوں نے رذیل دے لفظاں نال تعبیر کیتا۔ اللہ سائیں نے انہاں لوگاں دا نام جنہاں نے محمد پاک نو ذلیل آکھیا انہاں دا نام منافق رکھیا قرآن وچ، جنہاں نے محمد دے ساتھیاں تے جماعت نو رذیل آکھیا محمد نے انہاں دا نام مجوسی رکھیا۔ او دی وجہ ہی دسی کہ کیڑا قصور کیتا ہا میرے محمد تے محمد دے ساتھیاں نے، کس وجہ تو انہوں نے بکواس شروع کیتے۔ وت انتقام لین دی خاطر اللہ پاک نے محمد دا پوزیشن تے اتھارٹی بھی بیان کیتی قرآن وچ تے محمد دی جماعت دی بھی کیتی۔ محمد پاک نو انہاں نے آکھیا ہا ذلیل، اللہ فوری جواب دیتا جو تساں ہو کون؟ منافق۔
محمد دی جماعت نو انہاں آکھیا رذیل، اللہ دے پیغمبر فوراً جواب دیتا کہ مجوس ہذہ الامت، میری امت وچوں بہت بڑا مجوسی تے اگ برست کافر ہے جڑا میری جماعت نو برا کہ یہ تو فوری جواب۔ ادو انہاں دی تہمت دے مقابلے وچ اللہ پاک نے اتھارٹی بنائی تے پوزیشن محمد دی بھی، محمد دی جماعت دی بھی، محمد دا مقام بنایا جو میرا محمد اسلام دا مینار ہے، صحابہ کرام دا مقام بنایا جو محمد دے صحابی ایمان دا مینار ہے۔ پورے اسلام دا گہوارہ ہے تو میرا محمد ہے، پورے ایمان دی منجنیق ہے تے مرکز ہے تو محمد دی جماعت ہے۔ نہیں نعرہ تکبیر۔ بے وقوف الو دے پٹھے کو بات سمجھاون تے دیتی کرو۔ سمجھ آتی پئی یہ گل کہ نہیں ہے؟ اور تھوڑے مولوی پہ نچاون والے انہوں کو دا لیا کرو، وہ آئی ہوئی بات ہی ذہن چ نکل جاندی۔ ویسے ہر گندی قوم نے، ہر وقت دی اس گندی قوم نے اپنے گندے ذہن نال اللہ دے پاک پیغمبراں نو برے لفظاں نال یاد کیتا، اللہ دے پاک پیغمبراں دی پاک جماعت نو گندے لفظاں نال یاد کیتا، فوری طور تے ترت بترت، ترک بترک، اتر بتر، تلکا بتلکا اللہ نے جواب تو دیتا انہاں نو، مگر انہاں دے مقابلے وچ اپنے پیغمبر تے پیغمبر دی جماعت دی پوزیشن تے اتھارٹی تے منصب تے مقام، وقار تے عزت تے حشمت تے دبدبہ تے جاہ و جلالت دا ذکر بھی کیتا، تاکہ کائنات آون والی نو پتہ چلے کہ اگر اسلام مل سکدا ہے تو پیغمبر دی جتیاں وچوں، ایمان مل سکدا ہے تو پیغمبر دی جماعت دی جتیاں وچوں مل سکدا ہے۔ ورنہ اور کوئی ذریعہ نہیں۔ پھر اس قوم تے، اس جماعت تے، اس پارٹی تے عجیب عجیب قسم دے اللہ پاک نے عذاب بھیجنے شروع کیتے، جنہاں نے اللہ دے پاک پیغمبر نو برے لفظاں نال یاد کیتا، پیغمبر دی پاک جماعت نو بکواس کیتے، انہاں دا مقام اللہ پاک چڑھائی گیا تے انہاں دا گھٹائی گیا۔ اتھو تھوڑی لفظ دا دھیان، انہم الا اراذلنا، یہ جڑے ہیں نا منن والے پیغمبر دے، یہ رذیل ہے۔ یہ بالکل رذیل لوگ ہیں، بعد یرا بے وقوف ہیں، انہوں گل کرن دا چج کوئی نہیں۔ اللہ پاک فرماندا ہے پہلے اے سمجھو کہ انہوں رٹ کے آہا پیغمبر دی جماعت نال، حالانکہ نہ پیغمبر کدے کسے دا نقصان کرے، نہ پیغمبر دے ساتھی نقصان کریں۔ وجہ کیا ہے؟ لا ریب تے بے عیب، بے نقصان تے بے ضرر، بے قید تے بے حیث، بے لاگ تے بے لاگ، بے باک تے پر تپاک جماعت محمد الرسول اللہ دی کیوں بکواس کیتے لوگاں نے؟ کیا وجہ؟ کوئی گھاٹا دتا نے انہوں نے، کوئی نقصان دتا نے؟ اللہ صحیح فرماتا ہے ما نقموا منهم إلا أن يؤمنوا بالله ما نقموا منهم
إلا أن يؤمنوا بالله هل تنقمون إلا أن آمنا بالله اے میرے پاک پیغمبر میں تینوں گر دساں تے نکتے دی گل دساں میرا محمد پاک کتھوں زد پئی اے لوگاں نوں تیری پاک جماعت دے نال حالانکہ میں صفائیاں دے نام مینوں اپنے تقدس دی قسم ایہو جائے نگھے ساتھی ان تیرے ایہو جائے مخلص ساتھی ان تیرے 14 طبق دے خزانیاں دے ڈھگ لا دتے ونجے نیناں دے سامنے میں اللہ ہومر دی حیثیت دے نال قسم کھا کے آدھا جے تڑی میرے کولو اشارہ نہ لائے لون او تڑی مردے مر ونجن انہاں دیاں اکھیں دی سچائی دی مینوں قسم ہے انہاں کدائیں پرتی کے بھی غیر چیز در نہیں ڈٹھا پر مار کے نو کیا دکھے کیا درد کیا نقصان انہاں کیتا ہے حالانکہ ایڈے مخلص ساتھی ان تیرے ایڈی اچھی جماعت تیری جنہ دی وجہ تو کہ ایہو جائے کم بھی ہن اس دین دے اندر کہ تیری جماعت دے غریباں دی وجہ تو میں تیرے اتے ہی مہربانی کر چھوڑی توجہ کریا اے نا توجہ اونج تا سارا کچھ تیری وجہ تو ملیا انہوں پر کئی موڑ زندگی دے ایسے آئے ہیں جو تو بھی اوکھا ہویا کھلوتا ہوں میرے پیغمبر میں انہاں دے خلوص دی وجہ تو تیرے اتوں ہی بھار ہولا کر دیتا ہے او ویلا یاد کرو میرا محمد پاکا جدہ میں تینوں آکھیا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا او ویلا یاد کر جدہ ساری ساری رات تینوں اٹھی کے کھلوون دا حکم دیتا ہم تے آکھیاں اے میرے پیغمبر ساری دنیا سکھا دیا نیندراں چ ستی پئی ہووے تو اٹھ کھلوتا کر میرے نال دیاں میرے نال تو رات نیاز دیاں گلاں کیتیاں کر ہر کوئی خراٹے دی نیند پیا سمدا ہوندا تے تو محمد کلا ساری ساری رات تیری دھم ویندی آئی
ایک ایک آیت دے اندر تیریاں ساریاں راتاں گزر ویندیاں، ادو ہنجو ہی تیریاں نان سکدیاں، پیر تیرے سج ویندے آن، پھٹ ویندے آن، وت وت مینوں منتا کرے نا اللہ اشہد، اللہ سائیاں میرے پیر ویکھ لائے تیرے پیچھے پاٹ گئے نہیں، اللہ سائیاں میری داڑھی ویکھ لائے تیرے حکم دے پیچھے روندیاں تے چوندی کھلوتی آئی، اللہ پاک آ میرے وجود نو دیکھ لائے، ایک ایک ذرہ میرے وجود دا تیرے دربار وچ حاضر تھیا کھلائے، جتنا اوکھا کھلاویں آ تاویں مسلے ناؤں چھڑیندا، اے میرا پیغمبر ہاؤں تا وڈا دکھا ہاؤں وڈا اوکھا، وت بھی تیرے اتے حکم رہا پیا، پر تینوں تے حکم دتا کہ راتی اٹھی کے کھلوتا کر، اے ابو بکر صدیق، عمر فاروق، عثمان غنی، انہاں تے میں آکھیا ہی کوئی نائی تے آپوں تیرے رلے رل ویندے، ویکھ لائے رسیاں بتیاں کھلوتیاں نہیں، پیش آئے رسیاں بتیاں کھلوتیاں، چار پار محنت مزدوری کرن والے صحابی تے ساتھی تیریاں دی جماعت سارا دن لکڑی چندیاں گزر ویندی، سارا دن وپار کریندیاں، تجارت کریندیاں، ہل پھالا کٹیندیاں، اور واہی رنگڑی کریندیاں، کھیتی باڑی کریندیاں، سارا دن اونج ٹنگے رہ ویندن، تے اے ویکھ رات دے پیٹ دے اندر جویں جویں تو کھلوتا رہنا ہے انجے انجے نال تیری ریس تو کھلوتے رہندے نے، اے میرا پاک پیغمبر، انہاں دا خیال ہوندا ہے محمد دے عمل ونجن دربار اللہ دے اندر ساڈا لپ چکا وی نال ہڑدا ونجے، محمد کریم دے جھنڈے تلے داخل ہونا سے انج نہ ہوے کہ دن قیامت دے اللہ پاک محمد دے دربار وچوں سانو محروم کر دے وے، محمد پاک جے کھلوتا ہوئے ہے فی ابو بکر صدیقہ، او ہے فی عمرہ، ہے فی عثمانہ، اپنے آپ نو کھلیا دن افسوس ہے تواڈے اوتے 14 طبقہ دا لاٹ ویکھو کیویں اوکھا ہو کے اپنے اللہ نو منیندا کلائے، او بھلے مانسو تساں کیوں نے ٹر دے، وت خطرہ ہوندا نے جمتاں کھلوتیاں اونگا ونجے تے پیچھا ڈائے پوائے، او ویکھ میرا پیغمبر تناواں بدیاں کھلیاں، او ویکھ میرا پیغمبر رسیاں بتیاں کلیاں نہیں کھلا دن میاں، چلو انہاں دے اڈاسنے تے کھلوتے روائیں، محمد دی ریس پوری ہو، اللہ نال تو روندا کھلوتا ہو ناؤں کہ میرے وجود تے تکلیف ہے، او پچھو روندے بھی کوئی نہ، انہاں نو ایک ہور ہول پیار آندا ہی، تینوں تو میں آگ چھوڑیا جو لے یغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر، نہ تیرے اتے کوئی وڈا گناہ میں ران دے ساں نہ چھوٹا ران دے ساں، او میرا ساری کائنات دا دھن پجنا میرا محمد رسول اللہ، او میری کائنات دی نئے دا لاڑا میرا پیغمبر، تیرے اتے تا میں کوئی جرم تے کوئی قصور تے گناہ نہیں ران دے ونا، مگر انہاں نو تو میں آکھے ہی کوئی نہیں ہویا، او اسے امید تے پچھو کھلوتے رہ ویندے آن، جو اللہ کرے سانو محمد دے جھنڈے تلے جگہ مل جا۔ وقت کی ہویا سال پورا گزر گیا ہے، پورا سال وہ تیری ریس چ لگے رہ گئے، میں سارا منظر وے دھاریا تیرے اتے تو انہیں فرض جو میں کیتا ہا راتی اٹھیونا انہاں تے تا میں فرض ہی کوئی نہیں کیتا، واجب بھی کوئی نہیں کیتا، سنت بھی نم کیتا، انہیں تیری ریس تو تینوں ویکھ کے پچھو شروع ہو گئے، حالانکہ وڈے دکھے سا پہ گزر دیان، اوکھے جٹ پہ گزر دیان، اے میرا پیغمبر محمد رسول اللہ
جڑے ویلے سال گزریا ہے میں اس ویلے ڈٹھا ہے دنیا ویکھ لیا جو اے تمیاں محمد رسول اللہ دی ریس نہیں چھڑیندے محمد تے اونج فرض تہجد پڑھنی اے اونج چھڑیندے نہیں پئے اللہ فرماندا ہے میں ہن جے توڑی انہاں دا کوئی آپ تدارک نہ کراں او توڑی میرے حریص صحابی محمد دے کھلوندے نہیں اللہ فرماندا انہاں دی اوکھیائی دی وجہ تو میں تیرے اتوں ہی فرض ختم چا کیتا کیویں او نہ اوکھے ہوے ربک یعلم انک تقوم ادنی من ثلثي الليل ونصفه وثلثه وطائفة من الذين معك والله يقدر الليل والنهار اے میرے پاک پیغمبر محمد رسول اللہ میں انہاں دی اوکھیائی نو ویکھ کے جلے ویکھیا جو ہور کوئی چارہ کار نہیں انہاں دے پچھاں اوکھیائی ختم کرن دا نہیں تا انہیں لگے راسن سک سک کے لکڑ تے تیلی ہو ونجن تاویں محمد دی سنت چھوڑن واسطے تیار نہیں اپنے وجود نو ختم کر دیویں کھلوتیاں کھلوتیاں انہاں دا وجود مک گیا ہے تھک گیا ہے ٹوٹ گیا ہے اور سارے زندگی نہ دی مک ونجے پر محمد دا ساتھ نہیں چھوڑن واسطے تیار یہ تا اوکھے ہوندے راسن میں کہ کیتا ہے الٹا تینوں آکھے ان ربک یعلم انک تقوم ادنی اے میرا پیغمبر ساری رات والی گل کائی نہیں ہوں ادھی رات لینا اٹھیا کر دو پہر رات دے گزارے نہ کر مرضی پویتا اٹھی کے 5 منٹ بھی جے کر دگانا چپنے تاوی میں منظور ساری رات دی عبادت کر لیسا میں ہور کچھ نہیں سارا کچھ برداشت کر لینا پر تیرے ہی نہ مخلص ساتھیاں دا دکھ برداشت نہیں کرے ایڈے مخلص تے وقت بھی بھوکن لوگ اللہ فرماندا تانوں وجہ دساں میں کہ کیوں بکواس کریں دے ہن جنہاں دیاں صفائیاں اللہ پاک تو بھیجے کیوں محمد دی جماعت نو بکواس کر دے تو کوئی سمجھ آتی پئی نے ہائے جے نہیں پئی آندی تو دسو میں کہیں ہور بولی شروع کراں پتہ لگدا پیا ہے وہ چلو سر تو ہلا چھوڑو نقموا منهم إلا أن يؤمنوا بالله براہ راست وعدے کیتے یقین بھی ہو گیا ہس پتا بھی لگ گیا اس لوہے لیک گل بھی ہو گئی مگر ماں دی محبت دا دریا او دا کوئی پتہ نہیں لگدا کیڑے پاسے تے واہن پائے ونجے کدے اجاڑے کیتی ونجے کدے وسدے کھو اجاڑی ونجے کدے میاں آباد گھر برباد کیتی ونجے کدے دنیا دی رنگینی دل دی تباہ تے برباد کیتی ونجے اس واسطے جڑے ویلے صندوق وچ پی گھٹیندی اے تے نال موسی دی بہن نو پیا دیے اپنی دھی نو او میری دھی ساڈا ہور تا وارث کوئی نہیں ایک اس وارث نے مینوں گلاں کیتیاں پر مجبور ہاں مینوں اکھی نال نظر بھی نہیں آیا دل وچ تا میرا یقین ہے پر میں کہ کراں اے میری تھی لگی ون اپنے بھرا نو جڑے ویلے وچ لڑن لگے صندوق تیرے بھرا والا کنی کنارے تے نال نال ٹردی ونجے ویتی ونجے کدے تیرے یتیم تے مظلوم بھرا والا صندوق کدے ویندا اے اللہ پاک فرماندے جڑے ویلے صندوق دیندی پئی آئی اس ویلے حالانکہ وعدے بھی میں کیتے ہویان مگر وقت بھی ماں دی مامتا یو جئی الٹی ہوندی ہے جو او دے میں دل نو اپنی مٹھ وچ پھد کھلوں
ان کادت لتبدی به لولا ارا برہان ربی ان کادت لتبدی به او میرا پاک پیغمبر میں آپ اپنی مٹھ دے نال او دے دل نو ڈکی دے کھلم تے تا صندوق اگا ٹورے اس اتنے دے باکیوں اس واسطے ماں دیاں مامتاں نو اگوں بن نہیں چڑھ سکدے ماں دیاں مامتاں نو تسلیاں کم نہیں دیندیاں ماں دی مامتاں نو لالچ نہیں لیندے اللہ کئی ہوندے نونجے لدھے جڑے اپنی اولاداں نو خیر مڑو نانو ہی اولاداں ٹکر دیاں انجے نرنے ہاں 5 کھلے ضرور سارے ٹھکے لے کئی ہاں دے ہٹڑے ہوندے نا اللہ اللہ بڈھڑی تے بڈھڑا ایک مرد ہاں اوے بڈھڑے نو بہان دیو کی دائی شدے نو ایو کھونڈا کھٹ کے مینوں دی ویایت اللہ اوئی تھائی بہان دیو شدے نو بہون بابا بہون او میں تیری اٹھائی آ کے تینوں زیارت کرے سی فوٹا میں ادھر دے گل تے باہر آؤں توجہ ہے بھائی اللہ اللہ کھلار ہی ڈھیر کھلار بیٹھے ہیں شک نہیں اج اتنے مٹیندا ہی نہیں ہو اج یہ قدرتی کپا جدو مرضی آ کہیں نہ کہیں شاید سٹی رکھ لے ہاں ریلا لو ویکھی رکھا جی لڈے گھنٹہ ہو ونجے تھوڑی ریلاں تو میں بس کرے توجہ ہے نا بادشاہ بیمار ہو گیا ہے پچھلا سور بیٹھا اشارے کریں نا بادشاہ بیمار ہو گیا ہے ساری دی دولت شاہی دے حکم کٹھے ہوئے انہوں نے آخی ہے اے بادشاہ لا علاج کون ہے اے دا علاج کوئی نہیں ہکو علاج جو 8 سال دا معصوم بچہ جنوں کئی بیماری نہ ہوئے ہٹا کٹا ہوئے اس نو ذبح کیتا ونجے او دے گاٹے دی رت نال ایک نسخہ تیار ہونا ہے او بادشاہ نو کھوایا ونجے تے تاں بادشاہ دی بیماری ٹھیک ہوندی ساری دنیا چھاڑ ماری ڈھولر والیاں نے کدن لبھے ہو جئی ماں جڑے اپنے 8 سال دے بچے نو جدا چکرے گلیندیاں ہر کمال نو زوال لگدا ہے آخر ایک جوڑا بڈھڑی تے بڈھڑے دا لب پیا جنہاں نو انہاں نے آکھیا بادشاہی ادھی تواڈی ہو گئی ادھی راجشاہی تواڈی جے ایک بادشاہ بچ ونجے تا تانوں وی سوکھے ایہو پتر دیو چا انہاں وعدے وعید لکھا لئے تحریراں لکھی گئیاں تے او 8 سال دا بچہ لائے کے شرتے بادشاہ دے ٹر پے جڑے ویلے ڈھولر تے کٹہرے دے اندر وہی دل بادشاہ ویکھیا اے تے او دے سر تے ہاتھ رکھ کے آکھیاس بالکل پسند حکیمہ پسند کرو حکیم آخیا جناب بالکل ٹٹول ٹٹال کے بچہ جڑا ہے ذبح کرن دے قابل او نمانی اکھی تر دیتا ہے بادشاہ دی عدالت ہنجو بھی پئیاں ڈھاندیاں مگر جڑے ویلے جلاد نو حکم ہو جائے کہ تو اس نو اوتھے ون کے کھلار وکھری جگہ تے پوری تجویز کر لوین حکیم تے ول تینوں آڈر مل سی تے تو انجے طرح کریں حکم آ پیا دن
علماء تے قاضی القضات بھی کٹھے، علماء کو فتوا لائے لو، سارے بڑے بڑے باگھڑ مولوی کٹھے ہیں، سارے نے فتوا دیتا جو پوری دنیا تے پوری ریاست جے کر بچ سکدی ہے اے بادشاہ دے بچن دے نال تے ایک بچے نو قتل کرن نال کوئی عیب کوئی نہیں۔ اے گلاں سندا کھلا معصوم بچہ، تاج وہ دی تاری بچ گئی ہے، ٹک ٹکی بچ گئی سو تے کچھ آدھا کھلائے۔ بالآخر بادشاہ دی نظر ون پئی، بادشاہ دا لایا او ویکھو یارو بچہ کے کھلا پڑدا ہے، اتو نظر تک آئی شے نہیں پئی آندی، کون یو جیا نیڑے آیا کھلس جے دے نال ڈوگھیاں گلاں پیا کریندا۔ او بلایا گیا بچے نو، پوچھا جاتا ہے ماں او بچہ ماذا تتکلم، کہیا گلاں کھلا کرے نہ ہوں۔ او بچہ آتا ہے تواڈے نال جناب کائی نہیں کیتی، تواڈے نال او جیندے نال کیتی منہ نظر نہیں آندا، کیوں کھلا کرے نہ تے کے کھلا کرے نہیں؟ اکھے میں اے کھلا دام اللہ سائیاں اپنی محبت دیاں چادراں چوں سٹی ہوئی محبت میری اما تے میرے بابے دے دل وچ، مگر جڑے ویلے وقت آیا تو انہاں دیاں چادراں ہی پاٹ گئی۔ وت اس دے بعد علاقے دے علماء دے دل وچ محبت سٹیندا انہیں جو رعیت خدا دی دے اتے مہربانی کرن، انہاں قاضیاں نام مرادا رل کے میرے کوہن دا فتوا چ دتا ہے۔ وت حکیماں نو مہربان بنایا ہی، حکیم تا اگے ہی تجویزاں کیتی بیٹھے آن، ول ساری ریاست تے ملک دے اتے بادشاہ مہربان ہوندا ہے تے او تا آپ اگے تیار بیٹھا ہے، باقی رہندا تا تو اللہ، باقی رہندا تا تو ایک میرا مالک ہے، تو دس تیری کے صلاح ہے۔ اللہ سائیاں جس ملک چو میں لاوارث ٹر ونجاں تا مینوں کیا پتا جو میرا بھی کوئی مہربان آ کے اللہ او دعا کھلا بگدا ہے تے بادشاہ نو جڑے ویلے گل کیتی ہے، بادشاہ دا یارو میں مرنا تا مرا پیا، معصوم بچے دا ککا میں سر تے نہیں چ، جڑے لے بچے دے گل سنیے تے اس ویلے بچے آکھیا ہے میری جان جے چھوڑیے اللہ سیا ایدی جان بھی چھوڑ۔ بچہ اپنے ماں پیو در لگا گیا ہے تے بادشاہ اٹھی کے اپنے تخت تے چنگا بھلا کم کرن لگ۔ اللہ اللہ ایک ماں نو لایا ہے خندق دے کنارے تے آخر اے بچڑے دی امڑی اساں تیرے بچے نو کھس کے تے چیخا دے وچ پے سٹے دے آئے، نہیں تا چھوڑ دے اپنا مذہب، قبول کر وہ مذہب جڑا بادشاہ سلامت لعنت پو سکدا ہے۔ یاد ہی نہیں نا پچھلی گل ہے؟ اور آتا تھیے او کملے تہاڈیاں نظراں میرے جوان تے ہن، میریاں نظراں رحمان تے، جوان جائے جوان تا وت مل پاؤندن، پر ایمان جیا ایمان وت سوٹیاں منڈی تو بھی نہیں لب۔ لے لو
او میرے پتر دے جتنے چھلکے کر کے تے ٹوٹے کر کے سٹنا نے چیخا دے اندر تساں کر لو، باقی جڑی میرے وس دی گل ہے ایمان چوں نکلنا میرے اپنے قبضے چوں گل نہیں رہی، میں کہ کراں مجبور۔ بادشاہ نو چمچے آتے نو خنزیر جڑے نال کھلوتے انجے دڑکے دتی کھلیئی، ایک واری جھٹی مار کے بچے نو سٹ تا سہی تاکہ دویاں نو عبرت ہوے، ہر کہے نو پتہ لگے جوے تے یارو بھٹی دے وچ کھلے سٹیں دل ساڑی کھلن تے جڑے لیس دا پتر سڑن لگا اس لے ضرور جھٹی مرے سی تے چیخ نکل وئی سوس۔ اللہ دے پاک پیغمبر نو اللہ پاک سنائندا ہے، او میرا پاک پیغمبر محمد رسول اللہ جڑے ویلے انہاں معصوم بچے نو ہاں اٹھے تا پیغمبر دی ماں آئی جیندا ہاتھ میں آپ پھدیا جیندا دل آپ قابو کیتا، اتھے تا پیغمبر دی ماں بھی نہیں، موسیٰ دی امڑی بھی نہیں، عام جئی عورت ایمان دیاں دکھیاں کھائیاں دے اندر ڈٹھی ہوئی ہے، عشق دی بھٹی دے اندر کندن ہوئی پئی ہے، اپنے وجود تے بریکاں اللہ دی وحدت دیاں لائی کھلوتی ہے، اپنیاں پھپھریاں نو اپنے دل نو عشق دیاں چمبوٹھیاں نال قابو کیتی کھلی ہے، ایک ایک تند وجود دی اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نو اللہ پاک فرمائندا ہے ایک ایک تار تے پاؤ وجود دی کیاڑی وچوں کمبدی پئی ہے، تھڑکڑی لگی کھلیے معصوم بچے نو جڑے ویلے پھد کے سٹے دل اللہ فرماندا ہے اتھے موسیٰ دی ماں دا دل پھدیام، اتھے ہن اگ دا انتظام کرنے آئے، اتھے کے کرنے آئے جڑے ویلے اگ چوجدا ہے بچہ اللہ پاک نو تا پتا جو ماں دے دل ٹوٹے ٹوٹے ہو ویسے تا جو فوراً آواز آئیے تو درا ماں در کے ای نارست گلزار خلیل منتو احسان برما کر دیا رب جلیل۔ او میری مظلوم امڑی اے نہ سمجھے جو میرا پتر سڑ کے کولے تھی گیا سی، مینوں اللہ دی قسم یا مینوں بھوک تے پیاس لگی پئی ہے، میں جیندا جاگدا مار رکھو میری امڑی مینوں آ کے تھوڑے دودھ تا پیوا مینوں پیاس لگی۔ اللہ تو درا مادر کے نارت گلزار خلیل منت و احسان برما کر دے رب جلیل۔ اے میری امڑی اللہ دا احسان یا باروتا اگ گئی تے وچوں ابراہیم دی صداقت دیاں جھلکاں لگیاں پیاں ما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد الذي له ملك السماوات والأرض والله على كل شيء شهيد۔ اے میرے پاک پیغمبر محمد رسول اللہ میرے نال جڑا تقدس انہاں نے رکھیا ہے، میں جڑا انہاں دے نال پیار رکھیا ہے، او اے وجہ ہے جو میری توحید دا سبق انہاں پڑھیا مینوں انج منیا ہے جویں پیغمبراں منیا۔ اے ظالم لوگ اے تاں میاں شرک دے پتلے، شرک وچ رچن والے، ٹپے ٹپے تے غیراں نوں سڈن والے، ساتھ غیرہ دے نا دیاں سانکاں تے کنڈے نیازاں تے رجبیاں پکاون والے، انہاں نوں او قدر پج دل جڑے کھلوتے آتے ہون آمنا باللہ العزیز
الحمید الملیک الشہید۔ او بھائیو، اللہ نے مینار بنایا جماعت پیغمبر دی نو، مینار بنایا پیغمبر نو اسلام دا مینار بنایا تے پیغمبر دی جماعت نو ایمان دا مینار بنایا۔